میری بیٹی جوان ہو گئی اُدھی شادی کرنی ہے میں مکے دی منڈی چوٹ بیچنے آیا ہوں ایک مکے دا چودری اونٹ خرید کے لے گیا ہے آج بیٹی دی شادی دا ویلا گیا میں پیسے مگنا ہوں دے دائی نہیں او پینڈو میرے نبی دے سینے لگے لوئی جا رہے آؤ کہن لگا بڑے بڑے چودریاں دیا سفارشاں ڈالیا ہوں او چودری کسے دی سن دائی نہیں میرے نبی نے دس ہے فرمایا دس اس چودری دا نا کی ہے کہن لگا سنے ہیں مکے والے انہوں ابو الحکم کہندے ہیں میرے آقا نے فرمایا کہندے ہونگے ابو الحکم فرمایا میں محمد انہوں ابو جہل کہنا ہون جڑا ایس تو اچھا بولے رمضان شریف اچھا اپنے ابو نال عمرہ کر کے آوے جڑا ایس تو اچھا بولے آج رات سویں تے خواب اچھا کملی والا ہی آ جاوے تے جڑا ایس تو اچھا بولے آج جاگ دے محفل چی سونے دا دیدار کرا دے ماشاءاللہ ہن کا میں تھے رکھے جی بھائی اللہ نے رجا فرمایا لا امرک الا هم لفی سکرتہم یعمہون اللہ نے رجا فرمایا کملی والا منو تیری عمر دی قسم ہے اللہ نے فرمایا تیری زندگی دی قسم ہے تیری جوانی دی قسم ہے حضرت پیر میرا علی شاہ گولڑے دے تاجدار دا ترجمہ جو فرمایا آپ فرماتے نے کوئی مثل نہ جانی دی کوئی مثل نہ جانی دی رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی فَقَدْ لَبِسْتُ فِيكُمْ عُمُرًا مِّن قَبْلِهِ أَفَلَا تَعْقِلُونَ ایسی پکیزہ جوانی آج میں گل کرنے لگا نوجوانوں نال سنو گے نا بھائی انٹرنیٹ بڑیا پڑیا ہزاراں تقریرہ میریاں موجود ہیں لچھے دار تقریرہ میں نے بڑیاں ہوں دیا ہندوستان دنیا میں گلی گلی پھر کے بیکی ہے میں نے پتہ ہے رات دے اس ویلے کیڑی تقریر کیڑے پنڈ کری دیئے پر میرا دل کر دے اے بچے نے بڑی ذوق نہ محفل سجائیے خالی کوئی نہ جاوے میرے بابا جی تاجدار چورہ شریف فرماندے نے سخی دے بوے تو منگتا خالی ٹر جاوے نا تے منگتے دا کچھ نہیں بگڑ دا سخیاں دے بوے نو لاج لگ جاندی ہے اسی آیا سخی دے بوے تے منگتے خالی تے نہیں نہ جاندے سخیاں دے بوے تو اس واسطے اساں جانا ہے جو دامن بھر کے وہ دامن کی میں بھرنا ہے میری ملت دے نوجوانوں آو آج اپنا محاسبہ کر کے چلیے محفل دے میلاد وچوں میدان بدر اسلام تے کفر دی پہلی جنگ 17واں روزہ ادھر ابو جال دا لشکر ہے تے ادھر میرے نبی دا لشکر ہے ادھر 1000 تے ادھر 313 ابو جال 1000 پہلوان لے کے آیا میں مدینے دے فقیران و معذلت تباہ تے برباد کر کے آنا ہے او جڑے مکے چو آئے نا 1000 سر تو لے کے پیران تک لوہے دے لباس سے چل لدے ہوئے تے او جڑے مدینے چو فقیر آئے نا جدے کل تحمد ہے او دے کل کمیز کوئی نہیں تے جدے کل کمیز ہے او دے کل چادر کوئی نہیں او پھٹے پار پرانے کپڑے پا کے آگے او جڑے مکے چو 1000 آئے نا انہوں نے اپنے پیٹ دے وچ لذیذ کھانے ڈالے نے شراب تے کباب دے نشے چارے تے او جڑے مدینے آئے نا انہوں پیٹ تے 2 پتھر بدے ہوئے نے او جڑے مکے تو آئے کسے کل تلوار کسے کل نیزہ کسے کل ڈھال کسے کل بھالا تے او جڑے مدینے آئے او مدینے کھجور دیا ٹوٹیاں ٹہنیاں لے کے ٹر پہ نہ تیغو تیر پر تکیا نہ نیزے پر نہ بھالے پر بھروسہ تھا تو ایک سادہ سی کالی کملی والے پر ادھی رادہ ویلائے تے میدان بدرے تے لشکر ابو جال دا بھی تے ادھر میرے نبی دا بھی تے ابو جال دا ایک بچپن دا یار ہے جیدہ نام اخنس بن شریک میدان بدر دے اندر او اخنس بن شریک ابو جال دے خیمے چ بیٹھ کے کہہ لگا صبح تیری تے محمد دی جنگ انج کما کہ اسلام تے کفر دی پہلی جنگ یوم الفرقان فرق کرنے والا دن
اخنس بن شریک ابو جہل نو کہنے لگا دشمنی اپنی جگہ، اس ویلے خیمے چ تویں یا میمہ تیسری رب دی ذات ہے، صبح جنگ بھی ہو جانی ہے پر مینوں سچی دسی تیرا محمد دے بارے خیال کیے دنیا چ سب تو بڑا میرے نبی دا جڑا دشمن ہے او ابو جہل ہے، تے ابو جہل دا یار پہ پوچھدا مینوں سچی دسی تیرا محمد دے بارے خیال کیے؟ ابو جہل اپنے یار نو کہنے لگا تو میرا بچپن دا یار ہے، تو میرا لنگوٹیاں ہے، تو میرا بیلی ہے، اس ویلے تویں یا میمہ تیسری رب دی ذات ہے، دشمنی اپنی جگہ پر سچی پوچھیں تے مینوں پتہ ہے کہ میں جھوٹا محمد سچا ہے۔ واہ کملی والے میں تیرے سچے ہوں تو صدقے جاواں، کردار ویکھ میرے نبی دا، سب تو بڑا میرے نبی دا جڑا دشمن ہے انہوں میں نبی دی ذات جو عیب نظر نہیں آیا، انہیں آکھیا میں ہی جھوٹا محمد ہی سچا ہے، محمد ہی سچا ہے۔ پتہ چلے آکے قرآن 40 سال بعد آکھیا سچ بولو، میرا نبی بچپن تو سچا ہے۔ قرآن نے آکھیا امانت دار ہو جا، میرا نبی بچپن تو ہی امانت دار ہے۔ کدے غور کیتا جے جدو ہجرہ دی رات آئی تے ابو جہل اپنے یارانوں لے کے میرے نبی دے مکان دا محاصرہ کر کے کھڑا، نگیاں تلوارہ لے کے میرے نبی نو قتل کرن آئے تے اندر کمرے چ میرے نبی مولا علی نو فرمارے علی میرے بستر تے لیٹ جا تے او نکر وچ تھیلی پئی اینا کافرہ دیا امانتہ نے تے سویرے انہوں امانتہ دے کے تے میرے پیچھے مدینے آ جائی کدرے اے نہ کہنا محمد ساڑی امانت چا خیانت کر کے گیا ہے۔ سرحالی والے ہو کدے غور کیتا جیسے واقعے تے نگیاں تلواراں لے کے تے کافر مارن بھی اسے نبی نو آئے نے تے امانتہ بھی اسے نبی دے گھر چ رکھیاں ہوئی نے تے انہاں آکھیا دشمنی اپنی جگہ ہے تے امانت دار ہے تے امانت دار ہے۔ او میرے نبی دے دشمن ہو کے صادق بھی مان دینے تے امین بھی مان دینے، او میرے نبی دے کردار بھی تسلیم کر دینے۔ اس واسطے اما عائشہ نے فرمایا کان خلقہ القرآن، فرما دیا قرآن سارا ہی محمد دا اخلاق ہے تے میرا دل کردہ میں ترجمہ حضرت میاں محمد بخش کو کروا کے دے وہاں سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دل زیران زبران اے شدان مدان سب شان تیری وچ آیا عملوں کا خبر نہ کائی خاصا رمضان پایا اے عملوں کا خبر نہ کائی اے خاصا رمضان پایا۔ اے بچے دی چھوٹی چھوٹی عمر میں جدو گھڑی چو نکلے تے انہاں آکھیا جی اے بچے دی چھوٹی چھوٹی عمر ہے تے انہاں بچے نے نا انجمن بنائی تے نا محفل کروائی۔ میں دیکھا کوئی 14 سال کو 15 سال 18 اجے چھوٹیاں چھوٹی عمرہ دے بچے تے انہاں آکھیا آؤ انجمن بنائیے تے انجمن دا کی نہ رکھیے انجمن صدیقی گروپ۔ این جی میرے نبی دی 14 سال دی عمر سی تے میرے نبی نے نا مکہ دے نوجوان کٹھے کر کے فرمایا آؤ انجمن بنائیے، ایک انجمن ویلفیئر سوسائٹی بنا لی۔ میرے نبی نے مکہ چکیوں 14 سال دی عمر پر میرے نبی دی نگاہ دی گہرائی ویکھ، سوچ دی گہرائی۔ حضور نے ویکھیا مکہ چ کوئی حکومت نہیں، مکہ چ کوئی قانون نہیں، عرب چ کوئی قانون نہیں، کوئی پارلیمنٹ نہیں، ایک ہی قانون ہے جس کی لاٹھی اس کی بھینس، یعنی امیر بہت امیر ہے تے غریب بہت غریب ہے۔ میرے نبی نے ویکھیا کہ امیر غریباں دا استحصال کر دے، جی سارے نوجوان کٹھے کر کے میرے نبی نے انجمن بنا لی۔ حضور نے فرمایا اج تو بعد نہ اسی امیراں کو غریباں دا حق لے کے غریباں نو واپس کران گے۔ صفا پہاڑی ہے، صفا پہاڑی دی چوٹی تے میرے نبی انہاں سارے نوجوانوں نو لے کے نا تے میرے نبی انجمن دی نا میٹنگ دی صدارت فرما رہے۔ اچانک ایک پینڈو اراش قبیلے دا اراسی پہاڑی تے چڑھیا، انہیں پہاڑی دی چوٹی تے کھلو کے نیچے کعبے وال ویکھیا تے کعبے وال ویکھے تے رو کے کہندا کعبے والیا میں تیرے مکے دی گلیاں چ روندا جا رہا ہوں تے میں غریب دی کسے سنی کوئی نہیں۔
اس پینڈو نے انہیں لفظ بولے تو دی آواز میرے نبی دے کنہ چ پئی حضور نوجوانوں چ اٹھ کے نہ تے اس پینڈو کول گئے ان پڑھ کے سینے لا کے نا حضور فرماتے نے آ جڑی گل کیتی ذرا پھر کری وہ پینڈو رو کے کعبے وال ویکھے نا پہاڑی تے کھلو کے نیچے بے تے کہنے لگا میں اللہ دا شکوہ پیا کرنا تے شکایت پیا کرنا کہ یا اللہ تیرے کعبے تے مکے چ میں روندا ٹر چلیا تے اس مکے چ میری کسے سونی کوئی نہیں میرے نبی انہوں سینے اجے 14 سال عمر ہے سینے لا کے تھے حضور فرما دے تو منو سنا جے دیاں کوئی نہ سنے ہو دیاں میں ہی سننا ہوا اور میں تو انہوں نبی دا اخلاق سناوا تے نبی دی جوانی سناوا فرما جی دیاں کوئی نہ سنے میں سننا دکھیے دی گل دکھیے جانے اللہ نے کیوں نبی نو یتیم پیدا کیتا کہ سونیا ساری زندگی جے تیرے بوئے تے کوئی یتیم آوے نا یتیم نو جھڑک نہ مارے تینو اپنی یتیمی یاد آ جاوے دکھیا دی گل دکھیا جانے اور دکھیا جد رویا نا تے میرے نبی سینے لا کے فرما تو منو سنا تیرے دکھ میں سنا گا انہیں میرے نبی دی عمر مبارک ظاہری ویکھی تے کہہ لگا کی سنا ہوئے تے چودریاں دی نہیں چل دی جیڑا دکھ منو لگ گیا فرما بابا سنا نا پیڑو میرے نبی دے سینے لا کے کہنے لگا جدو میں جوان ہویا میری شادی ہوئی اللہ نے مینوں بیٹی عطا کی تھی کہنے لگا دے میری بیٹی پیدا ہوئی اور اندر میری اونٹنی نو بھی اللہ نے بچہ دے دیتا ہوں میں اپنی بیٹی بھی پال دا رہے اونٹ بھی پال دا رہے آؤں میرا خیال سی جدو بیٹی جوان ہوئے گی اونٹ بھی جوان ہو جائے گا تے بیٹی دی شادی کرن لگیا اونٹ بیچ کے بچی دی شادی کر دے گا آج میری بیٹی جوان ہو گئی او دی شادی کر رہی ہے میں مکے دی منڈی چونٹ بیچنے آیا ہوں ایک مکے دا چودری اونٹ خرید کے لے گیا ہے آج بیٹی دی شادی دا ویلا گیا میں پیسے مگنا دے دائی نہیں او پینڈو میرے نبی دے سینے لگے لوئی جا رہے آؤ کہن لگا بڑے بڑے چودریاں دیا سفارشاں ڈالیاں او چودری کسے دی سن دائی نہیں میرے نبی نے دس ہے فرمایا دس اس چودری دا نا کی ہے کہن لگا سنیا مکے والے انہوں ابو الحکم کہہ دینے میرے آقا نے فرمایا کہہ دے انگے ابو الحکم فرمایا میں محمد انہوں ابو جہل کہنا فرمایا میں انہوں ابو جہل کہنا لوگ انہوں کہہ دینے ابو الحکم حکمت دا باپ دنائی دا باپ سیانت دا باپ ابو جہل دا اصل نام سی عمر بن ہشام لوگ انہوں کہتے سن ابو الحکم عمر چ چھوٹا سی اور بڑے بڑے چودری انہوں صدارت دی کرسی تے بٹھان دے تھن کہ سیانہ بڑھائے میرے نبی آئے تے میرے نبی نے فرمایا تف فرمایا اے ابو الحکم نہیں اے ابو جہل اے جہالت دا باپ ہے تسی ایڈے پڑھ لکھے سڑاری دے نوجوان منو پوچھو گے آسی صاحب سارا زمانہ انہوں ابو الحکم کہندا تے میرے نبی نے انہوں ابو جہل کیوں آکھیا اور میں تو انہیں ایدی وضاحت دے دے ماں صفوان بن امیہ تے ابو سفیان دو میں پہاڑی دی چوٹی تے بے کے گلہ پہ کر دے اچانک صفوان نے ابو سفیان نے کونی ماری تے کہنے لگا او نیچے بیخ انہیں نیچے بیکھا تے ایک ہرنی بھی دوڑ دی تے ہرنی دے پیچھے بھگیاڑ پہ دوڑ دے تے ہرنی ڈر کے حرم کعبہ چا داخل ہوگی پر جدو حرم کعبہ دی حد شروع ہوئی نا تے بھگیاڑ انج رک گیا جوے کسے زنجیر پا کے رکھے تے صفوان کونی مار کے ابو سفیان نو کہندا ویکھ نیچے کڈا سیانہ بھگیاڑ ہے انہوں حرم دی پہچان ہے انہوں پتہ ہے من داخل ہو کانا آمنہ جڑا حرم چا داخل ہو جائے او امن چاہ جاندہ ہے اتھے شکار منائے تے ویخ یار بگیاڑ رک گیا انہیں ہرنی تے حملہ ہی نہیں کیتا رک گیا کہ حرم شروع ہو گیا تے انہوں حرم دی پہچان ہے او بگیاڑ موڑ کے پہاڑ دی چوٹی وال بے کے کہنے لگا منو تے جانور ہو کے حرم دی پہچان ہے تینوں بندہ ہو کے جے محمد دی پہچان نہیں ہوئی پتہ لگ گیا انہاں بندیاں نالو جانور چنگے ہو جنہاں محمد دی پہچان ہو جاوے ابو جہل عربی سی نا تے قرآن دا پیغام بھی عربی سی نا میرے نبی نے جدو فرمایا نا کہ اللہ ایک ہے تے قیامت بھی ہونی ہے تے دوزخ بھی ہے تے جنت بھی ہے فرشتے بھی ہیں
تے رب ہوے جڑا نظر نہیں آਉਂدا تے ابو جہل کہندا سی مینوں تیری گل سمجھ نہیں آوندی مینوں تیری گل سمجھ نہیں آوندی تو کیویں دیاں گلاں کرنا رب نظر ہی نہیں آوندا دوزخ بھی ہے نظر نہیں آوندی جنت بھی ہے نظر نہیں آوندی فرشتے بھی ہیں نظر نہیں آوندے قیامت بھی ہے نظر نہیں آوندی قبر چ جانا نظر نہیں آوندا بندہ مر کے پھر زندہ ہو جانا ہے کہندا میری گل تیری میرے سمجھ نہ چلا تیری گل نہیں آوندی انہوں عربی ہو کے محمد دی گل سمجھ نہیں آئی بلال حبشی ہو کے یار دی گل سمجھ آ گئی اس واسطے فرمایا کہ تینوں یار دی سمجھ نہیں آئی اس واسطے ابو جہل ہے تو گرامی قدر حضرات کون ہے والی نے چودھری نو سینے نہ لایا پینڈو نو فرمایا تو فکر کر آ تیرے پیسے میں لے کے دیواں سارے نوجوان نال لے تے میرے نبی ابو جہل دے آگے دروازے تے دروازہ کھڑکایا ابو جہل باہر میرے نبی نے نا ویک کہنا تے ابو جہل کہتا محمد کدھر آئے میرے نبی بلانا پسند ہی نہیں کیتا اس طرح اپنی کنڈ دے پچھو پینڈ نو کھڑا کر کے نبی پاک فرماندے نے اے دے کولوں اونٹ خریدے آئی تسی تھوڑا جا حولا بولو باہر آواز نہیں جانی چاہیے ہاتھ نہیں چکنا مت کے درے کوئی شہید نہ ہو جائے اجے تقریر شروع ہوئی ہے اجے آگے آگے دیکھیے ہوتا ہے کیا او بچوں کو لنگر پکایا جے کہ نہیں پکایا حضرات ضروری اعلان سنیے لنگر ہے او ہن تو بولو سبحان اللہ تے جدی امی نے دس کے بھیجا نا تو پلے مصطفیٰ دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ جدا کھائیے آو دا گائیے جڑا حضور دا کھاندہ اچھا بولے سبحان اللہ خان صاحب بیٹھے نے کدے کدے سانو شکار کر کے کھلا دے نے ماشاءاللہ تو سیانے کہندے نے جدا کھائیے او دا گائیے جڑا مصطفیٰ دی تقسیم جو کھاندہ اچھا بولے سبحان اللہ نوجوانہ میرے بال ویکھا جے نبی پاک نے پینڈو نے اپنی کنڈ دے پچھو کھڑا کر کے نا تے حضور ابو جہل فرماندے نے دا اونٹ خریدے آئی ابو جہل دا رنگ اڑ گیا تے کہندا فرمایا پیسے دیتے نہیں فرمایا دینے کے نہیں تسی پوچھو گیا سی صاحب آ کیے تے اعلیٰ حضرت فاضل بریلوی دی زبان چے کہاں اعلیٰ حضرت فاضل بریلوی فرماتے ہیں تیرے آگے یوں ہیں دبے لچے فصحا عرب کے بڑے بڑے تیرے آگے یوں ہیں دبے لچے فصحا عرب کے بڑے بڑے تیرے آگے یوں ہیں دبے لچے فصحا عرب کے بڑے بڑے کوئی جان منہ میں زبان نہیں بلکہ جسم میں جان نہیں او جڑا نو بڑا مان سی نا میرے جا بول دے کوئی نہیں وہ شیر لکھ کے نا شیر بنا کے تے کعبے دی دیوار تے لگا کے رکھ دیندے سن تے اوپر لکھ کے جاندے سن کوئی میرے وزن تے شیر لکھ کے وکھاوے تے 6 مہینے وہ کاغذ لٹکدا سی کوئی او دے وزن تے شیر او دے برابر نہیں سی لکھ سکدا ایسا مان سی انہاں نے اپنی بولیاں تے پر جدو آئے نا کملی والے تے اللہ نے فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بسورۃ من مثلہ وادعوا شہداءکم من دون اللہ ان کنتم صادقین اللہ فرمایا بڑا مان جب بولیاں تے اب میرا یار بھی آیا نا فرمایا ہن کوئی بولے اللہ فرمایا میرا یار بولدا قرآن دیاں صورتاں باندیاں کوئی انج دی صورت لے آؤ جڑی بولے تے صورت بنے پر کون بولے میرے نبی دے سامنے تیرے آگے یوں ہیں دبے لچے فصحا عرب کے بڑے بڑے کوئی جان منہ میں زبان نہیں بلکہ جسم میں جان نہیں میرے آقا فرمایا اونٹ خریدے آئی پیسے دیتے دینے کے نہیں فرمایا لے آؤ ابو جہل ایسی دہشت میرے نبی دی پھیل گئی ایسی انہیں لیا کے نا پیسے تے میرے نبی دی تلی تے رکھے ان حضور نے پینڈو نو دیتے نوجوانوں نالے پینڈو پیسے لئی جاندہ ہے نالے پردہ جاندہ ہے حوصلے ماڑی آدھے بداوے پیا عاجزی تگڑے آنو سکھاوے پیا حوصلے ماڑیاں دے بداوے پیا عاجزی تگڑیاں نو سکھاوے پیا تے نیرگاراں
وچ جا کے وگاوے پیا جن عرشا تے رب نے بلاوے کھیا حوصلے ماڑیاں دے وداوے پیا تے عاجزی تگڑیاں نو سکھاوے پیا جے تسی تھکے نہیں تے آکھو سبحان اللہ تے میں گل سنا دے ایک دن حضرت بلال حبشی تے حضرت ابو ذر غفاری دی گرما گرمی ہو گئی گرما گرمی ہو گئی ابو ذر غفاری غفار قبیلے تے چودھری تے بلال رنگ دے کالے حبشی غلام حضرت ابو ذر غفاری بڑے جلال چاہ کے فرماتے ہیں چپ کرو کالیا چپ کرو کالیا بلال لو کالا آکھیا نا تے بلال بڑے غصے چوٹ کے کھلو گئے تے رون لگ پہ تے نالے فرماتے ہیں میں دسنا نا نبی پاک نو نبی دے لاڈ لے آکے نا نبی پاک کو لبوئے چا کھلو کے تے رون لگ پہ تے عرض کی تھی یا رسول اللہ آج ابو ذر غفاری میں نو کالا آکھیا ہے میرے نبی دے تیور بدل گئے حضور نے فرما بولاو نا در ابو ذر غفاری نو ابو ذر غفاری جدو حاضر ہوئے تے او اجد دروازے چاہے تے میرے نبی دے تیور بدلے بھائی جنہ جانا نا ایک واری جا جو چلے جاؤ یہ بار بار اٹھنا بیٹھنا میں نو معافل دے بالکل عدب دے خلاف لگ دے جنہ جانا ایک واری میں اجازت دینا جاؤ میں نو دو بھی بڑے ہوندے نے عشق والے ہون تے دو چار بڑے ہوندے نے توجہ ہے جی میرے بھائی سید عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ حضرت بلال نے شکایت کی کہ میرے نبی نے فرمایا ابو ذر نو بلاؤ ابو ذر دروازے چاہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم ویکھ کے فرماتے نے ابو ذر تیرے وچوں اجے دور جاہلیت دیاں آکڑاں نہیں گئیاں لو جی حضرت ابو ذر غفاری تے اوتھے پانی پانی ہو گئے روکے تے ہاتھ جوڑ کے دروازے چرد کر دے تو تے تیرا رب کملی والے معاف کر دے تے بلال نو میں آپے راضی کر لینا او تواڈی مسجد جے میں باہر چوک ہے نا انج باہر چوک مسجد نبی دے باہر سارے لوگ کٹھے تے حضرت بلال بھی کھڑے تے حضرت ابو ذر غفاری جا کے نا تے مسجد نبی دے باہر چوک وچ جا کے زمین تے لیٹ گئے تے اس طرح کر کے نا اپنا رخسار زمین تے رکھ کے نا تے بلال نو آواز دے کے فرماندے نے بلال اے ذرا آویں یار میرے چہرے دے اوتے اپنا پیر رکھ میری آکڑ ٹوٹ جاوے حوصلے ماڑیاں دے ودھاوے پیا عاجزی تگڑیاں نو سکھاوے پیا بلال دوڑ کے آئے اس طرح پھڑ کے نا بازوا تو حضرت ابو ذر غفاری نے چک کے کھڑا کیتا تے سینے لا کے تے ایتھے بوسا دے کے فرماندے نے آ چہرہ میں زمین تے رولن دینا جڑا میرے ماہی نو بڑا سونا لگا حوصلے ماڑیاں دے ودھاوے پیا تے عاجزی تگڑیاں نو سکھاوے پیا واہ مدینے دے تاجدارا میں تیرے کردار تو صدقے اج میری ملت دے نوجوانوں ساڈے چ ہے کی اکڑی تے رہ گئی ہے غرور ہی تے رہ گئے بڑے بول ہی تے رہ گئے تکبر تے رہ گیا ساڑھے بیچ اسی کہنے مینوں کو گل کر کے جاوے کی تھے اسی کہنے میں چنگے نال چنگا تے مندے نال مندہ آقا دی چنگے آئی ہے چنگے نال چنگا تے مندے نال مندہ بھائی چنگے نال تے سارے ہی چنگے ہوندے نے چنگا تے ہوئے جڑا کسے مندے نال بھی چنگا ہو چنگے نال تے سارے چنگے نے مندے دا یار بن پھر تیرا پتہ لگے تاکہ اپنا غرور تے تکبر توڑ عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینا اچھاؤ جن نام رکھایا چلے دے وچ سڑیا نیوا ہو کے لنگ محمد لنگ جاوے گاڑیا نیوا ہو کے لنگ محمد لنگ جاوے
اے سڑک دے کنارے سفیدے دا درخت ہوندا نا کیڈا سیدھا اکڑ کے کھلوتا ہوندا ہے پر جدو کدے رات نو آندھی تے طوفان چلے کدے غور کیتا جے اے سفیدے لک وچ جو ٹوٹ کے سڑک دے اوتے ڈگے ہوندے ہے نا پر ہوا کڈی بھی تیز آ جائے آندھی آ جائے طوفان آ جائے او زمین تے نکی جڑی گھاس ہوندی ہے جڑی گھاہ کدے اونوں بھی ٹوٹا ویکھیا جے نہیں نا کیونکہ جدو طوفان آندا تے سفیدہ اکڑ کے کھلوتا ہوتا ہے لفدا نہیں پر گھاس دی نشانی ہوتی ہے جو جو ہوا تیز ہوتی ہے اور لف لف زمین دے نال لگ جاندی ہے پتہ لگے جڑا آکڑ جائے ٹوٹ جاندہ ہے جڑا لف جائے بچ جاندہ ہے تو بھی آکڑ موقع دے لف جا نیواں ہو جا نیواں ہو کے لنگ محمد لنگ جاوے گا اڑیا تو آکڑ میرے نبی نے موقع دی تھی نا وہ آکڑ والیاں دی یاد ہی جدو فتح مکہ دا دہاڑا تے چودری کھلوتے تے میرے نبی نے زور دی اذان دا ویلا تے فرما بلال کتھے وے بلال آئے تے فرما بلال او کعبے دی چھت تے چڑھ جا تے اذان پڑھ بلال رو لگ پہ تے عرض کیتی سونیا مکے تے چودری کھڑے میں غلاماں دا پتر اونو گورے میں کالا او عربی میں سونیا حبشی تے میں انہاں چودریاں دے ہوندے اونچا کیویں ہو جاواں اے مینوں ویچ دے تے خرید دے رہے نے فرما بلال چڑھ جا کسے کعبے دی چھت تے چڑھ جا ان دنیا دے چودریوں نو آج تے دسنا چاہنا او دنیا دے چودریوں تو آڑے نال محمد دے کمی دا مقام بہت آجے اے شرک پور شریف دا تاجدار حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ انہاں دے مرید نے آکے پوچھا بابا جی یہ لوگ نام نہ چودری لکھ دینے تے میرا نام دل کردہ میں بھی چودری لکھا تے چودری کنوں کہندے نے فرما پتر چودری دو ہوندے نے حضور کیڑے فرما جد کل مربی ہون چودری ہوندا ہے جد کل مال ڈنگر وال ہوے ڈیرے داری ہوے چودری ہوندا ہے پیسے ہون بینک بیلنس گڈی شڈی نوکر چاکر پتر چودری ہوندا ہے تے حضور دوسرا چودری کیڑا ہوندا ہے فرما پتر مربیاں والا چودری مر جائے چودر مک جاندی ہے محمد دا کمی بن کے مر جائے قبر چوی چودر جوندی روے گی قبر چوی چودر جوندی روے گی بلال امسی ور جڑے ویلے کعبے دی چھت تے آئے بلال نے جڑے ویلے اذان شروع کی تھی او دی آواز سن کے کائنات مسحور ہو گئی بلال اذان پڑھے لوگوں نے خیال کیتا تے خیال آیا بلال اذان تے کعبے وال چہرہ کر کے پڑھی دی ہے بلال کدھر چہرہ کر کے اذان پڑھی جا رہے ہیں صحابہ فرماتے نے بے کے حیران رہ گئے بلال اذان پڑھی جا رہے ہیں پڑھی جا رہے ہیں پڑھی جا رہے ہیں جدھر جدھر کملی والا ٹری جا رہے ہیں بلال ادھر ادھر مڑی جا رہے ہیں مڑی جا رہے ہیں انہیں یار والوے کے اذان پڑھی میرے نبی ایسی آکڑا موقع دیتی ہے انہوں دیا نوجوانوں یاد جو مائی او مائی او جڑی مکے دی گلی وچ گٹھڑی بنا کے بیٹھی یاد او جڑا گزر دا نا تے مائی کدی وے پتر گٹھڑی چکا میں مکے دیا او جڑ تے جاہل قوما جڑا ویکھ دا نا مائی والتے گسے نال ویکھ کے تے گزر جاندا ہے جڑا گزر دا ویکھ جاندا شام دا ویلا تے مائی نے ویکھیا او سامنے گلی تے گلی دا موڑ ایک بڑے سونے جے مڑیا تے مائی ویکھ کے کہندی ہے وے سونیا او بولے جنوں لگدا ہے وے اجے سارے نہیں بولے وے بھائی ہاتھ چوکے ایک باری اکھیاں وچ حضور دا نقشہ لے آکے کہو وے پھر بولے اجے وے یا اللہ جڑا اونچا بولی انہاں جی خواب چ نبی پاک نظر یا اس سویرے جدھر جاوے اے کہندا جاوے وے وے اینا کہہ جو رہے خطابت دے زور چاسی صاحب کہہ رہے نہیں رب کعبہ دی قسم جدی پہلی نگاہ حضور دے چہرے تے پہندی سی نا او دے لبا چو نکل دا سی ما رأیت شیئن احسن من رسول اللہ وے سونیا کہتا سی کأن شمس تجری فی وجہ ہی وے سونیا وہ کہندا سی ان وجہہو لیسا بے وجہ الکذاب وے سونیا وہ کہندا سی تجریب ان وجہہو لیسا بے وجہ الکذاب ان وجہہو مبارکن ان وجہہو برکت مصحف وے سونیا میری او مائی نا میرے نبی نے کہندی وے سونیا میرے نبی قریب آکے نا جو فرماتے نے جی اممہ جی او بولے جڑا اپنی امی نو جی کہندا جی اممہ جی جی نہیں بولے تسی جی اممہ جی آج کہتے اممہ نو جی کہندہ رواج ہی نہیں نہ رہا ہون تے جیاں نو جی کہندے نہیں
اما نو تے جی کہندہ ہی نہیں نا. میں ممبر رسول تے بیٹھا اج بھی ایک مائی صاحبہ میرے کو لائیاں تے کہہ لگیاں آسی صاحب تویز لکھ دیو. میں پوچھے ماں جی کہا تے کہہ دیا میرا پتر میں نو بلاندہ نہیں. اج ماں بلاوے نا پتر نو میری گل سنتے پتر پتہ کی کہتا ہے اماں چپ کر تینوں نہیں پتا تینوں نہیں پتا. اور ظالمہ جڑی ماں نے تینوں بولنا سکھایا جو نو پتہ ہی نہیں. کہتے ہیں اماں چپ کر تینوں نہیں پتا. ماں بلاوے تے کہتے ہیں ہوں کر کے بول دے. اج ماما روندیاں تے باپ تر لاندے. ادھی رات ویلے اج پتر گھر آوے نا تے باپ پوچھ لوے نا کتھوں آئے تے پتر اج انج گھوری پا کے باپ بل ویکھتے نے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا نہیں کتھوں آئے. اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے. میرے نبی دا اخلاق سننا ان والے ہو جب ماں دی قدر پوچھنی کسی اس کو پوچھ جی دی ماں ٹر گئی. عید دا دینا ہوندہ نا تے سارا زمانہ نوے سوٹ پا کے نا تے خوشیاں منادا ہوندہ تے جنہ دیا ماما ٹر گئی ہیں نا وہ عید والے دن بھی قبرستان جا کے ماما دیا قبران تے بیٹھ کے روندے ہوندے. چاند دن پہلے میرے کو لوگ بڑے بڑے جب بابا جی بیٹھے تھے میں پوچھے بابا جی زندگی کیویں دی گزری. کہہ لگے آسی صاحب دکھاں چی گزر گئی تے غربت چی گزر گئی. پر پتر جوان ہوئے نے تے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا تے اللہ نے کوٹھیاں بھی دیتیاں تے کاراں بھی دے دیتیاں تے رب دے بڑے فضل ہو گئے غربت پھول گئی تے دکھ پھول گئے. میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے تے کہہ لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں. میں دیکھا تے بابے دی آنکھیں چے موٹے موٹے اتھرو. میں پوچھا بابا جی روندے کیوں تے کہہ لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹی وے کے دل کر دے کدے ہون ماں ہوئے کدے ہون ماں ہوئے. تے کسی اس کو پوچھے جی دی ٹر گئی ہے اتا دل کر دے کوئی یونج بلاوے جی میں میری امی بلان دی سی پر ماں برگا کوئی ہوئے تے ماں جا بلاوے نا. میری ملت دے نوجوانوں انہوں نے جی کر کے بلایا کرو انہوں سامنے مٹھا جا بولیا کرو. تو سی اپنی ماں نو جی نہیں نہ کہہ دے. میرے نبی نو کافرہ مائی نے پکاریا تے حضور فرمایا جی اماں جی مائی تے واری واری تے صدقے ہو جاوے تے کہہ لگی نہیں جی اے بس گٹھڑی چکایا جے. میری ملت دے نوجوانوں اس طرح کر کے نا گٹھڑی مائی دے سر تے نہیں میرے نبی اپنے سر تے رکھے تے حضور فرماتے ہیں اماں جی کتھے جانا ہے تے مائی کہہ لگی نہیں نہیں جی میں نے چکا دیو جی میں چک لواں گی تسی میں نے چکا دیو. ہس کے فرمایا مائی جی اساں کدے راج نہیں چھڑیا سی توڑ چھڑ کے ہونے. مائی کہہ لگی مکے دے نال ہی میرا پیکیاں دا گاؤں ہے تے میں اوتھے چلی ہاں. نبی پاک اگے اگے تے مائی ہن پیچھے پیچھے نا تے مائی میرے نبی دی ٹوری ویکھی جاوے کیڑا رنگ دیوا قد سروجے ویکھ لوے تے دل وچ پیا شرماوے چال کے جدرو ٹردا جاوے چاننی کردا جاوے. کونین دیوالی اگے اگے تے مائی پیچھے پیچھے آ رہی تے راچ نا مٹھیاں مٹھیاں گلاں شروع ہو گئیاں تے نبی پاک مائی نو فرما دے مائی جی کتھے چلے ہو. بس نہیں پوچھا تے مائی تے ہو گئی شروع. مائی نو تے انج جی میں کدے پوچھا ہی نہیں کسے. آج سونے پوچھا تے مائی دا دل کرے ساری ہی سنا دے ماں یا جے او مدینہ ایک نا حدیث پاکے چاہتا ہے مدینہ دی مائی تے دا دماغی توازن بگڑ گیا پاگل مائی تے مسجد نبی دے دروازے کھلو کے نا تے نبی پاک نے اشارے پہ کرے اے میرے والے ویکھے جب مائی اشارے کرے حضور نے صحابہ بیٹھے بڑے بڑے ملکاں دے وزیر تے مشیر تے وفد آ کے بیٹھے نبی پاک وزیرہ تے مشیرہ چو بیٹھے تے مائی پاگل مسجد نبی دے دروازے تے کھلو کے نبی پاک نے اشارے پہ کرے. سرکار اٹھ کے باہر آگے مائی نے میرے نبی دا ہاتھ مبارک پکڑ لیا تے لے کے تے ٹور پہ صحابہ پیچھے سارے مدینے والے پیچھے تے مائی اگے اگے میرے نبی نو لے کے ٹری جاوے تے گلاں سنائی جاوے سنائی جاوے سنائی جاوے تے ٹری جاوے مدینے دی گلیاں چ ٹردی جاوے گلاں سنائی جاوے. سارا دن نہ مائی نے ہاتھ چھوڑیا تے نہ نبی نے چھڑایا. وہ گلاں کری جائے تے حضور سنی جا رہے تے ٹری جاوے نبی پاک دے نال نال ٹر دے گئے. شام ہو گئی اندھیرا چھا گیا او مسجد نبی دے دروازے دے سامنے چوک اس چوک چا کے نہ تے جدوں اندھیرا چھا گیا مائی تھک گئی گلاں مک گئیاں تے مائی حضور دا ہاتھ چھڑ کے ٹر پئی تے سرکار وے کے فرماتے نے اماں جی
جے کل بھی گل سنانی ہوئے نا تے مدینہ دی جڑی گلی چو بلاؤ گے محمد اسے گلی چی آ جائے گا میں تیرے اخلاق دی عظمت تو صدقے ماہیا او مائی میرے نبی نے جدو پوچھا نا ماں جی کتھے چلے ہو تے مائی ہو گئی شروع مائی نو تے جے میں کدے کسے پوچھے ہی نہیں قولت والی نمائی کہنے لگی جدو میں جوان سا میری شادی ہوئی مکہ آ گئی ساری زندگی مکہ گزر گئی ہے کہنے لگی سنیا انہیں مکہ کو جادوگری آ گیا ہے وے پترا میں سنیا ڈا مٹھا بول دیں گلہ گلہ جی پتھرہ تو کلمے پڑھو لیندہ ہے کہنے لگی میں سنیا ہے انہوں میں کہ لوگاں دے ایمان بدل گئے نہ دیکھے لوگ اپنے پتر قربان کر دیں دینے کہنے لگی میں مکہ چھڑ کے ٹوری چلی ہوں کدھرے متھے نہ لگ جائے انہوں بڑھے بارے اپنے پیو دادے دا دین کیویں چھڑ دے واؤں اپنے بتانوں کیویں چھوڑ دے واؤں میں مکہ چھڑ کے پیکے ٹوری چلی آؤں ادھر مائی دا گاؤں آیا ہوں نبی پاک مائی دی گٹھڑی رکھ کے ٹر پہ اے مائی آواز دے کے کہنے لگی کہ سونے آدھر ماں دی گل سنی جاؤ میرے نبی مڑ کے فرما جی اماں جی کہ مائی کہنے لگی میں سونے تے کسے چنگی ماں دا پتر لگنا ہے تے کسے چنگے باپ دی اولاد لگنا ہے کسے چنگے خاندان دا لگنا ہے تے پترا ماں دی نصیحت سنی جاؤ اس جادوگر دے متھے نہ لگ جائی او دے آنکھیں لگے کدھرے اپنی ماں نہ چھڑ دے وی او دا باپ دے آنکھیں لگے باپ نہ چھڑ دے وی اپنا دین نہ چھڑ دے وی تیرے نبی ٹر دے جا رہے تے مائی دی آنکھیں دی اتھرو آگے کہنے لگی میں سونیا تے بڑائی چنگا ہے دس کدے ملنو جی کرے کتھے آؤں اڑ کے فرمایا ماں جی مکہی آ جائے آج کہنے لگی میں جان دیا دس جا ہوں دے کونو اڑ کے فرمایا اماں جدے تو ڈر دیا مکہ چھڑ آئی اسی ہوئی محمد ہونے اسی ہوئی محمد ہونے مائی رون لگ پہ تے کہنے لگی بے سونیا او تو ہے اکھا ماں جی او میں ہی تے کہنے لگی انہ وجہہو لیسا بے وجہ الکذاب جے او تو ہے نا پھر او لانتی ابو جال ہی چوٹا ہے تو تے چوٹا نہیں نہ ہو سکتا مائی کہنے لگی بے سونے تو رمڑو واپس آمی میرے نبی واپس آئے تے کہنے لگیا گٹھڑی چک تے جتھے چلیا میں نے نال لے جا میرے نبی گٹھڑی چک کے مائی دے اگے اگے تے مائی کلمہ پڑھ دی پیچھے پیچھے مدینے آ گئی آخری گل سن لو تے اجازت شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات میرے نبی جدو معراج کر کے آئے نا تے حضور جدو خانے کعبے وال ٹورے نا تے گلی چو گزر رہے تے میرے نبی نو گلی چو رون دی رات نو آواز آئی اے انج کر کے میرے نبی ویکھیا تے او مکان دی دیوار نہ لے کے عورت انہیں گٹھڑی رکھ لی تے زاروں کی تار پہ روے میرے نبی قریب جا کے فرمایا بی بی کیوں پہ رو رہی ہے کہنے لگے جی میں ایک یہودی دی نوکرانی ہاں تے او نے منو بڑا مارنا میں ایک چھٹی لے کے گئی 3 کر کے آئی ہاں تے منو بڑا مارنا ہے حضور نے دی گٹھڑی چکی تے فرمایا آ میں تینوں بچا کے لے آؤں جی اچھا بیٹا میرے آقا علیہ السلام نے اسے بی بی دی گٹھڑی چکی سر تے حضور نے فرمایا آ میں تیری نہ حمایت کرا تے میں تیری سفارش کرا تینوں بچاواں میرے نبی یہودی دروازہ کھڑ کے اکھا ملد آیا فرمایا اے تیری نوکرانی نو ماری نہ انو بخار بڑا تے چھٹی ایک کر کے لے کے گئی تے 3 کر کے آئی انہیں ایک باری گٹھڑی وال ایک باری نوکرانی وال ایک باری حضور وال ویکھیا تے کہندا محمد جھوٹ تو کدے بولیا نہیں تے مینوں سچی دسی کہ تیرے معراج کر کے تے نہیں آیا نبی کریم نے فرمایا تینوں کنے دسیا میں تے ابو بکر نو نہیں دسیا میں تے ہن میں راج کر کے آ رہا کون ہے دیوالی دا کلمہ پڑھ کے لوگوں نو کہنے لگا لوگوں دا کلمہ پڑھ لو سچا نبی جے لوگاں آ کے پوچھا تینوں ہویا کی ہے کہنے لگا میں کتاباں چ پڑھیا ہے آخری نبی دی نشانی ہوے گی راتی رب نال ملاقاتاں کرے گا سویرے غلاماں دیاں گٹھڑیاں چکیا کرے ایتے تے کسے دی نواز شریف نہ ملاقات ہو جائے عمران خان نال ملاقات ہو جائے وزیر اعظم نہ ملاقات ہو جاوے او دی اڈی زمین تے نہیں لگ دی او کہندا میں وزیر اعظم دا یار ہاں اوتھے ملاقات رب نال ہو رہی تے آج دی اینی ود گئی کہ سویرے اٹھ کے غلاماں دیاں گٹھڑیاں پہ چک دینے
عاجز ہو جو نیویں ہو جو نیواں ہو کے لنگ محمد لنگ جاوے گا اڑیا میاں صاحب فرماتے نے انہاں گلاں تھی کی ہے لبدا عیب کسے دا کرنا اپنا آپ سنبھال محمد جو کرنا سو پرنا تو لہذا ایک دوسرے نال اخلاق نہ پیش آؤ ایک دوسرے نال گالی گلوچ نہ کرو اپنے آپ نو نیواں سمجھ کے اپنے آپ نو عاجز بندہ سمجھ کے رکھو اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ چ دعائے اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے اجمل صدیقی گروپ نو اللہ تعالیٰ مزید توفیق عطا فرمائے آمین و آخر دعوایا ان الحمدللہ